السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ تساں ویہدے پئے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ چار سنگی آن، او بارڈر کراس کرن لگے تے بارڈر اُتے پھدی گئے۔ انہاں نوں سزا سنی گئی، جیل چلے گئے۔ جیہڑے جیل دے نگران ہن انہاں اُتے، انہاں نال انہاں دا بڑا سلوک، بڑا اتفاق بن گیا۔ ٹھیک ہے، او جیل دا بادشاہ آیا تے انہاں نے دسیا جیہڑے اُتے بندے ہن، بھئی بڑے چار بندے پھدن تے بڑے اچھے ہن۔ اس آکھیا، کیویں؟ چلو، بادشاہ آکھے، انہاں دا پتہ لگ ویندا کہ انہاں دی اچھائی ہے۔ بادشاہ نے کدائیوں گفٹ ڈیویا اک کنک۔ بادشاہ آکھیا، ابا چیک کرو، ایہہ کنک دی نسل کی ہے، چنگی یا ماڑی ہے؟ انہاں آکھیا، ہن چیک کر لینے آں۔ انہاں آکھیا، کنک دی فلانی نسل ہے، کنک چنگی ہے، لیکن گاہی ہوئی کھوتیاں نال۔ بادشاہ آکھیا، کیویں گل ہے؟ میں تے دوجے ملک دے بادشاہ گفٹ کیتی ہے، تس میں نہیں دی شاید نہ دینی۔ اس آکھیا، نہیں بادشاہ سلامت، پکی گل آ۔ او بادشاہ آکھیا، ٹھیک آ۔ او بادشاہ ادلے بادشاہ نوں فون کر کے پچھیا، انہاں آکھیا، بالکل کھوتے نال ہی گاہی، اس ٹائم داند آن کوئی نہ ساڈے کول، تے بالکل۔ اس آکھیا، ٹھیک ہے۔ بادشاہ سوچی پے گیا، بادشاہ آکھیا، تہاڈا آئیڈیا ٹھیک ہو گیا۔ انہاں آکھیا، او بادشاہ انہاں کول دوبارہ وت کوئی گل پچھی، او وت انہاں دی گل ٹھیک نکلی۔ بادشاہ آکھیا، بس دو روٹیاں انہاں دی فیر ودھا دے۔ پہلی گل تے انہاں دی سچی نکلی تے بادشاہ دو روٹیاں ودھا دتیاں۔ دوجی گل انہاں بادشاہ سوال کیتا، اوہدا ہی جواب انہاں نے ٹھیک دتا تے دو روٹیاں وت ودھا چھڑی انہاں۔ تے انہاں آکھیا، بھوا نہیں تے بادشاہ نے حقیقت دس چھڑی ہے، بس ساڈے کول راز کی ہے، بس دن ہی تھوڑے رہ گئے، رہا ہو وینا، اونج وی قید مک گئی ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ سلامت آہدا، ہن آخر راز کی ہے؟ دس چھڈو بھئی تہاڈے کول کی علم ہے؟ او آہدن، بادشاہ تینوں دس دینے آں، اگر توں برا نہ منے، رنج نہ ہوویں، ساڈی سزا توں ودھا نہ چھڈیں۔ بادشاہ آکھیا، کوئی نہیں، میں نہ ہونے، تساں گل دسو جیہڑی ہے۔ بادشاہ سلامت آکھیا، انہاں بادشاہ سلامت آکھیا، بس توں کسے ماچھی دا پتر، تندور والے دا پتر۔ بادشاہ حیران ہو گیا۔ انہاں آکھیا، بے شک اپنی توں اماں کول پچھ لیں، توں تندور والے دا پتر ہے، توں کسے بادشاہ، کسے وزیر دا پتر نہیں۔ بادشاہ سوچی پے گیا۔ ٹھیک، بہرحال بادشاہ اپنی ماں کول چلا گیا، اوہدے کول پچھیا اس، میں سچی اماں جی دسو، بس کدا پتر؟ اس آکھیا، پترا، بس ساڈے تو اولاد کوئی نہ آئی، تے اسی تینوں تندور والے کول لے آئے۔ بادشاہ دا پتر توں نہیں۔ ٹھیک ہے، او آیا تو اس نے دسیا۔ بادشاہ آکھیا، تہاڈا بالکل آئیڈیا ٹھیک آ، تہانوں کیویں پتہ لگا، مینوں تساں اے دسو۔ انہاں آکھیا، سانوں اے پتہ لگا، جیہڑا بادشاہ سلامت تساں ساڈے تے سوال کیتا، اسی اوہدا جواب ٹھیک دتا، تساں آہدے ہو جی دو روٹیاں انہاں دیاں ودھا دیو۔ دو ترے سوال تساں کیتے، تساں ساڈیاں، اسی جواب ٹھیک دتا، روٹیاں ساڈیاں ودھدیاں رہیاں۔ تے روٹیاں دے اندر ڈھگ لگے پئے نا، اسی اتنیاں روٹیاں کیویں کھانیاں ہن؟ ہور شے توں سانوں کوئی نہیں۔ تے جیہڑے بادشاہ ہوندے نے، او خوش ہوندے نا، تے او کوئی چنگی شے ہی دیندے نے۔ تساں ماچھی تندور والے دے پتر آؤ، تساں سانوں روٹیاں دینیاں نے، ہور دے کے سکدے ہو؟ اتھوں بادشاہ آکھیا، بالکل اے بندے ٹھیک ہن، لیکن انسان دی پہچان گلاں توں ہی ہوندی ہے، ہور کوئی نہیں۔ بندے دے منہاں تے کوئی نہیں لکھیا بندہ خاندانی ہے یا کی۔ ٹھیک ہے۔